کریم، میرا خاندان کریم ہے تے میں تھے بھی کریمی کرنا آیا. میرے حسین فرمائے دے نے میں انہاں بغیرتیاں دے کردار و گفتار و اعمال و افعال و حرکات و عادات و سکنات نو نہیں ویکھیا، میں اپنے کرم نو ویکھیا. مولا ہو کیویں؟ فرمایا میں پانی اس واسطے منگے ہے نہ کوئی دے پانی نہ دے کوئی اے بھی نہ آکھے کہ حسین گھبرانا میں دینا پانی نہ پانی دے میں تے نہ آکھے. ڈر سی نا انہوں کسی دے دل چھے ایک خیال آ جائے کہ بچے کوئی جاگ نہ پانی دا پی لینا، اس کو گلاس نہ پی لینا، وندہ پہ دریائے تھے او بھی اے شہزادے دی دادی دی ملکیت ہے. اتھ کوئی اگلا بے کہ دے لب نال چلے شاید تار ہو جا سکتا اتنا کو جا دل اچھ کوئی خیال کر لے. میری محنت نہ ضائع کرے جے دل اچھ خیال منہ نہ بولے پانی نہ دے صرف دل اچھ خیال کر لے. علی اصغر نو پانی دینا چاہیے اے جی دے دل اچھ خیال آ جائے گا او دیتے بھی دوزخ حرام ہو جائے گا. واہ کریمہ واہ لاجپالا. کوئی سمجھ لگی جناب نو؟ ہون پتہ لگے حسین پانی کیوں منگے؟ اللہ اکبر اللہ اکبر. توجہ فرماؤ. پانی ایک گھٹ پانی میں پڑھ لے تو سن لیا. بدل ٹکرا مار کے آدھے مولا سا کدا وسنا ہے. حسین دے اصغر کو چوکھا پی لمنا. ادھر پانی دا لفظ آیا ہے شمر بغیرت قریب آیا ہے. حرمل دے آدھا ہے او کمینے آوڈا تیر انداز جلدی نال تیر کمان تے چلا تیر اگے حسین بولے آئے ہنو نوے بچہ بول پوے میری فوج بغاوت ہو جاوے. حرمل بغیرت آدھا سوچ کے بول ایڈا بچہ نہیں بول دا. حرمل آدھا تو کی جانے وہ ساڑھے نہیں بول دے نہ دا بول دا یہ بھاویں جھولے میں چوے. واہ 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 جلدی تیر کمان تے چڑھا. تیر دا بھی ادھار رہ گئے دا تعارف نہیں کراندہ کیٹا وڈا تیر آئے دے قوانین کی آئین دے چامن واسطے کتنا جوان چاہی دا. اس بغیرت تیر کمان تے چڑھایا جی جی چلایا نہیں چلیا ڈگ پیا دوسرا ڈگیا تیسرا ڈگیا. میرے بدے ہاتھ ویکھ لو مہمانہ شام دا وقت میری محنت نہ ضائع ہو جائے. قبولیت دا ٹائم دعاواں سامنے رکھو. ہن تائیں جڑی قبول نہیں ہوئی قبولیت دی مور لگ جائے گی. اے دے تیر ترائے ڈچھے شمر بغیرت قریب آکی آدھا ہے وڈا تیر انداز ہے. آج تائیں تیرا تیر نہ ڈگیا ہے نہ خطا ہویا ہے. ایک دے خوف تو تیر ڈگ دے رہنی تیرے سامنے غازی تو کوئی نہیں آؤ تمہار دریا تے لائے گیا ہے تیرے سامنے حسین او دوی دو میں ہاتھ رجھے ہوئے نے. اے تیر کدے ڈر تو ڈگے آئی اولاد والے بیٹھے نے بغیرتاں دے کی دساں. جدہ میں پہلی واری تیر چلان لگا من حسین دے ہتھاں تے محمد دی صورت نظر آئیے. تیر ڈگ پہ آئے. جدہ دوسری واری چلان لگا من حسین دے ہتھاں تے علی دی صورت نظر آئیے. تیر ڈگ پہ آئے. جدہ تیسری واری چلان لگا ایک درد بھری آواز آئیے ظالمان ہماری اور کلا رہے. بس لے لو اللہ بچیاں دی خوشیاں نصیب کرے. اللہ اکبر. شمر بغیرتاں دا جلدی کار تیر کمان تے چھڑا ترک راؤں کے تیر چلا دے. سنبھل کے سنے آئے آدھا ہے بھاویں محمد نو لگے بھاویں علی نو لگے. اے دائے میرے حسین انہی زبان
تے پانی دا لفظ آیا ہے اللہ اکبر اجے نام پانی دا منہ چاہا تے چاہ ماریا حرمل تیرے بچیاں والے تیر دیے جئی دھمک لگی لوڑ پیا معصوم دا کھیر میرے حسین پتر دا منہ چم کے فرمے دینے لاجپالی تو دیکھنا تیر جھالکے بھی دعا اللہ اکبر تیر آیا ہے میں پڑھی جانا تسی سنی جاندے اے جیا ظالم تیر آجو ایک کان تو دوسرے کان تائیں بچوں نے ذبح کر چھڑے خون دفارہ اٹھیا میرے حسین چلو بھر لے آسمان والو اچھالنا چاہیا آسمان آدھا حسین میرا کی جرم ہے قیامت تے بارش نہ اسے بس دے رہو زمین تے سٹھنا چاہیا زمین رو پہ آندھی میں تو پہلے دن تینوا کیا تے خیمے نہ لا میرا کی جرم ہے قیامت تے سبزہ نہ اسی میرے حسین پتر دا خون اپنے چہرے تے مال لے فرمائیں دینے سے حالت چینانے دی بارگاہ پیش ہو جا سا اللہ اکبر چاہ کے نہ پتر نو میرے بھائیوں بزرگوں دوستوں آگیا دعا دے قریب راضی ہو جاؤ فرشتے رو رو کے آدھے اور مولا بے نیازیں آج دنبا کیوں نہیں گھلے آئی اوتھے چھری ہوئی کوئی نہیں چلی دنبا گیا ایتھے حسین دے اشور نو تیر لگ گیا بچہ شبا ہو گیا ایتھے دنبا کیوں نہیں آواز قدرت آندی ملائکہ آئے میرا تے میرے حسین روام لائے او مینا کربلا آئے اوتھے اے تائی ایتھے تفسیر اسماعیل آئے شغیر اوتھے پٹیاں بھی اکھاں تے بچ گئیاں رسیاں نال ہاتھ پیر بھی بننے گئے ایتھے نہ پٹیاں اکھیاں تے نہ پتر دے ہاتھ پیر بننے حسین اوتھے خلیل پتر نو لٹا کے ذبح کرنے لگا ایتھے حسین ہتھاں تے جا کے جدا معصوم کی تذبہ اولاد والے و جنت خالی ہو گئی آج بھی حضرت ابراہیم علیہ السلام اکھاں تے ہاتھ رکھ کے آندے پیار مولا من گیا ایو ذبح عظیم سلامت رو مقامہ بات مڑے واپس حسین خیال فرمیدن خیمے میں جاوا اسگر دیا بھینا نال کی گزر سی او جیڑی بھین ویر دے سر دی درد برداشت نہیں کر سکتی ویر دی لاش کیویں اے بھین تے بھرا دا پیاری بڑا عجیب ہوندا ہے یا بھین سمجھ دی ہے یا بھرا سمجھدا ہے جی جی بھینا وڈیاں ہی ہوئے بھرا نکے ہی ہوئے ساکی شاہ اے بھینا بسچ بیک گلہ کر دیا نے کدی ویر جوانوں سے خوشیاں دے شہرے پاوے گا ایک اکشی پلو بناوی لاغ میں لبنائے دوسری اکشی واگ پھڑائی لاغ میں لبنائے تری اکشی جدا بھر جائی گھر آئی بھرا کلوے لاغ میں لبنائے اے بھیڑا تے دل چرمان اندے میں اے خاشاں بیانے اللہ جانے سمراد نبدی کیوے رہیے
ارمان دل چرائے گئے بینا بھرا وچھڑ جائن رو رو کے آدیاں نے ساڑے مان مک گئے خوشیاں بھراون مل دیا نے مان بہنا دے ود جاندے سکھ بھراون مل دے نے دکھ بہنا نو بھول جاندے نے میرے حسین فرمائے دے میں اصغر دی مات کی بیتے گی اللہ اکبر چاہے شہزادے نو خیمے دے پاسے تے آئے مکدی پی میری پڑھائی لفظ میرے آخر نے ایتھے گل سینے چ رکھیا پتر مر جائے نا تے باپ پتر دی میت نو چکتا نہیں پتر دا جنازہ پیو نہ چاہے یہ گناہ نہیں منع اس واسطے کیتا کہ برداشت نہ کر سکتا اے سال کیڑا انگریزی 2011 بیٹا میرا فوت ہویا منجی تو لیٹے پیا بندہ اور کوئی نہ میں صرف ایک وری اتنا چاہیا ہے اس نے بھی تھلے کو کپڑا بچھا لوں میں سٹیج رسول تے بیٹھا ہوں تو ذکر حسین اچ بیٹھا ہوں میں نے ہون تائیں 11 سال ہو گئے پوترہ دنے بابا ہر روز دوائی کھانا میں دس دا نہیں ہے میری عہدہ دی کمر دی درد ایک لازہ صرف اتنا پوتر 11 سال ہو گئے کمر دی درد نہیں ہے جگرہ حسین کدھی اکبر دی لاش کدھی اسی کدھی غازی ورگے بھران کٹے بازو تے موڑا دا مولا میں ہون بھی راضی اللہ کشن مولا دکھو پتر دی میت باپ نہ چاہے مرن تو پہلے مر جاس پتر دی قبر باپ نہ بناوے پتر نو ہاتھ نال باپ قبر اچ نہ لہاوے تو سنویکھے اسی جے کسی دا پتر مر جائے نا تے وہ دے پیو نو 2-3 بندے پکڑی ودے ہوندے وہ ڈول دا بھی اتنا رہا ہے عمر تا میری آئی سلامت رہو ننی جائی قبر بنائی اترے کام حسین کیتے ہیں پتر دی میت نو بچایا قبر بھی ہاتھ نال بنائی قبر اچ بھی آپ اتارے 1.5 سے 2 منٹ راضی ہو جاؤ دعا سامنے رکھو قبر بن گئی پتر چاہ کے قبر چلی جائے تتی ریتائی آگ ورگی اصغر دے جسم تے پاوڑی شروع چکیتی پیرا والوڑیت پائی گئے دل تے ہاتھ رکھ سنے آئے جدالی اصغر دایا چہرہ پھلا تے کلیاں تو زیادہ نرم تے نازک حسین دے ہتھا وچ ریت رک گئی مدینہ نو منہ کر کے آدن نانا کندھیاں تو چاونا سوکھائی اصغر دے چہرے تے تدیرت بھاوڑی دادی اوکھی مر دریا دے پاس منہ کر کے فرمائے دن غازی اوکھی بن جاوے سجن یادوں دینے اللہ اکبر مقام آباد دفنا دیتا ہے پتر نو کیفیت کی آئی جد دفن کیتا پیو اصغر نو تے ہلی دھرتی کر وہ بلائے میرے حسین فرمائے دینے میں راضیاں میرا چان بچڑا تائے رکھیے لا
لاج وفا دی تے رکھی لاج وفا دی مکدی پئیے پڑھائی آسمان وال چہرہ اٹھا کے فرمائے دے میں آئے رج رج کے ویر نو ملنے دی موقع آس گئی سغرا دی رج رج کے ویر نو ملنے دی موقع آس گئی سغرا دی قیامت دا منظرہ ہر واپس مڑے میں ہویا کیے امر خدا دا جی جی پتر نو دفنا کے مڑے جس دمو دعا گیا خط سغرا دا جڑی رو رو کے آندھی پئی آئی اصغرا تیرے بغیر بہن دا جیون اوکھا وے ویر میں تیری آراما پئی ویکھنیا وے ویر میرے قریب نہیں ہو دیا ایک دوجہ نوا دیا نے سغرا دے قریب نہیں جانے بھراوا موئیے کتے دی وجہ نال ساڑے بھراوی نہ مر جاویں رو رو کے آدھ پئی آئی نہ پایا نہ خط کھلے آئی کتا کیڑا بھین کسور نہیں اللہ میری توڑی حاضر قبول فرما آمین دعا بسم اللہ بیٹھے دعا فرمانے دعا دعائی